بسم اللہ الرحمن الرحیم۔ باجوہ صاحب بھی ذکر کر رہے سن ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث عالمی دے عظیم رہنما چودھری بلال باجوہ صاحب ایڈوکیٹ حافظہ اللہ تعالی اشتہار بھی تواڈے سامنے لگا ہے منڈے کی بیریاں دا بڑی پیاری کانفرنس ہوندی ہے انشاءاللہ اتھے بھی تشریف لے کے جانی ہے تسی سارے آنے انشاءاللہ نویں گڈی لے لینی اگے جتی بن دینی نواں گھر بنانا اوپر ہنڈیا مودی کر کے رکھ دینی بچے نو نوا کے کپڑے شپڑے پا کے سرما لگا دینا نظر نہ لگ جائے طرح طرح دیاں بدعتاں سفر اندر سفر نہ کریو ایکسیڈنٹ ہو جائے گا سفر پورا نہیں ہوئے گا یہ کنے دسے ہے نفل پڑھو 50 واری سورت فاتحہ پڑھو 50 واری قل ہو اللہ پڑھو بلاواں تو بچ جاؤ گے جنات تو بچ جاؤ گے پریشانیاں تو بچ جاؤ گے یہ رکتاں دی تعداد تے رکتاں دے اندر سورت فاتحہ دی تعداد کنے دسی ہے کوئی پتہ نہیں کوئی پتہ نہیں سیالکوٹ دے رہنے والو اردا گرد تو آنے والو آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس سفر دے اندر کوئی نحوست نہیں اگر نحوست کسی چیز اندر ہوندی تینہ چیزاں اندر اگر ہوندی تے عورت سواری اور گھر انہ دے اندر بھی نحوست کوئی نہیں بخاری شریف دی روایت ہے اگر ہوندی تے انہ تینہ دے اندر ہے کوئی نہیں الو دا گھر اندر بولنا کاواں دا بولنا منحوس سمجھیا جاندہ ہے میرے پیارے پیغمبر نے فرمایا کوئی چیز منحوس نہیں اللہ کسی نو فائدہ دینا چاہے ساری کائنات مل کے نقصان دینا چاہے نقصان دے سکدی اچھی بولو اللہ نقصان دینا چاہے ساری کائنات فائدہ دینا چاہے اس بندے نو فائدہ دے سکدی کل لن یصیبنا الا ما کتب اللہ لنا ہوا مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون چھوٹی تو لے کے وڈی مصیبت تک مصیبتاں دین والا کون ہے مصیبتاں دے اندروں رہائی دین والا کون ہے اے بدگمانیاں اگر میں شادی کر لی تے طلاق ہو جائے گی اگر بچی دا نکاح کر دیتا تے اولاد نہیں ہوئے گی میرا اپنا اللہ دی رحمت دے نال نکاح سفر چو ہے اور اللہ کریم نے منو سفر اندر ہی بیٹا عطا فرمایا ہے حضرت ختیجہ دا نکاح سفر اندر اور اے جڑا ملک پاکستان ہے جنہوں اللہ دی نعمت کہندے ہو اللہ نے پاکستان نو آزادی بھی سفر دے مہینے دے اندر عطا فرمائی ہے کوئی چیز منحوس نہیں کوئی پریشانی آوے اللہ دی طرفوں کوئی آسانی آوے اللہ دی طرفوں چنے ونڈو چٹے چاول بنا کے ونڈو شرینیاں ونڈو کھیراں ونڈو اللہ دے نا تے بالکل نہ ونڈو انہاں بلاواں نو ٹالن واسطے ونڈو بلاواں ٹالن والا کون ہے اچھی بولو بلاواں ٹالن والا کون ہے اللہ سیالکوٹ دے رہنے والو ایک گل اپنے ذہن دے اندر بٹھا لینا محبت رسول صلی اللہ علیہ وسلم کیا ہے جس بندے نے آقا کائنات نو اپنا آئیڈیل نہیں بنانا اللہ نے انہوں جنت دینی کوئی نہیں آپ دی ذات نو بھی آئیڈیل بنانے آپ دی بات نو بھی آئیڈیل بنانے ذات نال بھی پیار ضروری ہے بات نال بھی پیار ضروری ہے جدوں بھی کوئی کام کرن لگو ایک واری اس کام وال چاتی مار لو کہ ایک کام نبی پاک نے کیتا ہے یا نہیں کیتا کیتا ہے یا نہیں کیتا اگر میرے نبی نے نہیں کیتا
جتنا مرضی خوبصورت کام ہوئے اللہ دی قسمیں دین اندر کیتا جاوے تے بدعت ہے. بولو کی ہے؟ بدعت. کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم دے اندر لے کے چلی جائے گی. پیار ہوئے تے اہل الحدیث ورگا نہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات اندر کسے نو شریک بنائے نہ رب کائنات دی ذات اندر کسے نو شریک بنائے. جتھے آمنہ دے لال دی گل آ گئی ساری کائنات ایک پاسے ہوئے اسی ساریاں دی گل ٹھکڑا دے وانگے آمنہ دے لال دی گل نو چھڑاں گے. اچھی بولو. جدوں بھی کوئی کام کرو ویکھو کیا یہ نبی پاک نے کیتا ہے کہ نہیں کیتا. اگر تے کیتا ہے تے پھر کر لو اللہ ثواب دے گا. اگر نہیں کیتا جتنا مرضی خوبصورت عمل ہوئے اللہ دی قسمیں اللہ تینوں برباد کر کے جہنم دا بالن بنا دے گا. مور میرے نبی دی ویکھنی ہے. اور میں اکثر کیا کرنا سیال کوٹیو نماز اندر ثواب نہیں, روزے اندر ثواب نہیں, حج اندر ثواب نہیں, صدقہ خیرات کرن اندر ثواب نہیں. اللہ کریم دی قسمیں اللہ نے ثواب رکھے ہے تے میرے نبی دی اطاعت اندر ثواب رکھے ہے. جیڑا بندہ نماز پڑھ دے تے نبی دا طریقہ نہیں اپناوندا اللہ ان دی نماز قبول کردا. اچھی بولو. جنہ دا عقیدہ اچھی بولو اللہ قبول کردا. بڑیاں محبت اور پیار والیاں گلاں. جیڑا بھی کام کرنے نبی پاک دے طریقے دے مطابق. اگر عمل تے مور نبی پاک دی کوئی نہیں جڈا مردی سونا ہوئے اللہ نے قبول کرنا نہیں. ایک بندہ نماز پڑھ دے 50 سال ہو گئے نے انہوں نماز پڑھ دیاں لیکن میرے نبی دے طریقے دے مطابق نہیں پڑھدا. کیا ان دی نماز انہوں فائدہ دے گی؟ اچھی بولو. نہیں دے گی. فائدہ اس بندے دی نماز انہوں دے گی جیڑا بندہ نبی پاک دے طریقے دے مطابق پڑھ دے. ایک چھوٹی جی مثال میں تو انہوں دے کے انشاءاللہ احادیث اور قرآن دی آیات پڑھنیاں نے. دعا کرنا مالک میں جو بیان کراں صحیح صحیح بیان کر کے سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرما. دین دے اندر جتنا مرضی خوبصورت کام ہوئے جتنا مرضی خوبصورت کام ہوئے اگر نبی پاک نے نہیں کیتا تو بولو او کیے. اچھی بولو. بدعت. مغرب دی نماز ہے تے رکعتاں نے 3 فرد رکعتاں کنیاں نے. اچھی بولو. جڑے پڑھ دے ہو کنیاں نے 3. اسی کہیے قاری صاحب تہاڈی آواز بڑی پیاری ہے اج 4 پڑھا دیو ثواب ہوئے گا کہ گناہ ہوئے گا؟ ہیں نہیں یار ثواب ہونا چاہیے. رکعت ایک ودائی ہے کٹائی نہیں. کی ہوئے گا؟ گناہ ہوئے گا کیونکہ نبی پاک نے مغرب دیاں دسیاں نے 3. 4 بھی پڑھاں گے گناہ ہوئے گا 2 بھی پڑھاں گے گناہ ہوئے گا. اللہ دے نبی جناب محمد الرسول اللہ. اچھی پڑھو صلی اللہ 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 اللہ. میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو رب کائنات دی قسم کسے چیز دے اندر نحوست کوئی نہیں کوئی مہینہ منحوس کوئی نہیں. رب کائنات نے دنیا نو بنایا پھر رب کائنات نے 12 مہینیاں نو بنایا. انہاں 12 دے اندروں رب کائنات نے 4 مہینیاں نو حرمت والا بنایا. انہاں 4 مہینیاں دا نام ذی القعدہ ذی الحجہ محرم تے رجب ہے. 5واں مہینہ رمضان داؤ جنہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان اندروں میرے رب کائنات نے فضیلتاں عطا کیتیاں. اوے سیال کوٹ دے رہنے والوں مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اگر سفر دے مہینے دے اندر کوئی نحوستاں ہوندیاں اگر کوئی بلاواں آندیاں ہوندیاں اگر کوئی جنات دا خدشہ ہوندا اللہ کریم دی قسم میرے نبی
ضرور دس کے جان دے. نبی پاک صحابہ نو نہ دس دے, اپنیاں بیٹیاں نو دس جان دے, اپنیاں بیویاں نو دس جان دے, اپنیاں دماداں نو دس جان دے. لیکن میرے نبی پاک نے کسے نو دسیا, کسے نو نہیں جے دسیا. آئیے ذرا غور کیجئے, میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم خطبہ حجۃ الوداع دے موقع تے میرے نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے نے. میرے نبی پاک نے خطبہ دیتا, آقا کائنات فرماندے نے صحابیوں میں 23 سال دا عرصہ تواڈے اندر گزار دیتا, مینوں رب کائنات نے نبی بنایا, نبی بنایا, نبیاں دا امام بنایا, نبی بنایا, نبیاں دا امام بنایا, بڑا شان والا بنایا, بڑا مقام والا بنایا, بڑیاں عزتاں والا بنایا, بڑیاں بلندیاں والا بنایا. انج دا نبی بنایا کہ اللہ کریم نے اج تک اس تو پہلے انج دا نبی پیدا نہیں فرمایا, قیامت تک دوبارہ پیدا بھی نہیں فرمانا. رب کائنات نے آکھیا سونیا آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی نو اسی نبوت دیتی ہے, نبوت دیتی ہے, اسی نبی بنایا. لیکن جدو تیریاں واریاں آئیاں, جدو تیریاں واریاں آئیاں, اسی تینوں نبی نہیں بلکہ نبیاں دا سردار بنایا. بولو کی بنایا؟ نبیاں دا سردار بنایا. رب کائنات نے فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. رب کائنات نے نبیاں دا سردار بنایا, نبیاں دا سردار بنایا. مسلمانوں حضرت رسول اللہ صحابہ دا مجمع 1,00,000 تے کموں پیش 44,000 صحابہ موجود نے. میرے نبی پاک نے صحابہ نو مخاطب فرمایا, آقا فرمانے نے صحابیو میں تواڈے تک دین پہنچایا کہ نہیں پہنچایا؟ ہر صحابی بول کے آندے سونیا پہنچا دیتا. میرے نبی نے پھر فرمایا صحابیوں میں دین پہنچایا کہ نہیں پہنچایا؟ ہر صحابی بول کے آندے پہنچا دیتا. میرے نبی پھر بول کے آندے نے صحابیوں میں دین پہنچایا کہ نہیں پہنچایا؟ ہر نبی دا یار بول کے آندے سونیا تساں دین پہنچان دا حق ادا کر دیتا. آقا کائنات نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. آقا کائنات نے فرمایا مسلمانوں رب کائنات نے اج تواڈے تے اپنا دین مکمل کر دیتا, اپنی نعمت نو مکمل کر دیتا. اج تو بعد جڑا بندہ دین دے اندر نواں کام کرے گا, دین دے اندر نواں کام کرے گا, میرا رب نو اللہ کریم نو گمراہ کر دے گا, اللہ جہنم دا بالن بنا دے گا. آئیے ذرا غور کیجئے مسلمانوں, عمل اللہ نے او قبول کرنے جس عمل تے میرے نبی دیاں موراں ہونیاں نے, جس عمل تے میرے نبی دیاں موراں کوئی نہیں. اچھی بولو اللہ نے قبول کرنا, اللہ نے قبول کرنا. دین ہو گیا مکمل. صحابہ کہندے نے دین پہنچا دیتا ہے, حق ادا کر دیتا ہے. کیوں جی نبی پاک نے حق ادا کیتا ہے کہ نہیں؟ جنہ دا عقیدہ ذرا سجا چوکے زیارت کرواؤ, حق ادا کیتا ہے کہ نہیں؟ پکی گل ہے. قرآن بھی کہندے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق, حق ادا کر دیتا ہے. ہن جیڑا بندہ دین دے اندر کوئی نواں کام ایجاد کر دے, اللہ دی قسم میرے نبی پاک تے بہتان لاندا ہے کہ نبی پاک نے حق ادا, اچھی بولو, دین اندر نواں کام کر دے, اے سمجھ کے کر دے نا کہ نعوذ باللہ نبی پاک بھول گئے نے یا نبی پاک کولوں رہ گئے تے میں کرنا پیا واں, دو ہی گلاں نے. یا نبی پاک معاذ اللہ بھول گئے نے یا نبی پاک نے امت نو دسیا نہیں, حق ادا نہیں کیتا. جیڑا بندہ دین دے اندر نواں کام ایجاد کر دے, اللہ دی قسم نبی پاک دا سب نالوں وڈا گستاخ ہے. میرے نبی دی نبوت تے شک کر دے کہ نہیں؟
قرآن کہندا ہے حق ادا کیتا ہے، نبی دے یار کہندے نے حق ادا کیتا ہے، پر اے دین دے اندر نواں کام کڈ کے کہندا ہے نہیں نہیں نبی پاک نے حق ادا معاذ اللہ نہیں کیتا۔ اللہ کیوں جی حق ادا کیتا ہے کہ نہیں؟ اچھی بولو، ایسا حق ادا کیتا ہے۔ اللہ دے نبی مکے تو مدینے ہجرت کر کے آ رہے نے، لک دے لکاندے، چھپ دے چھپاندے۔ میرے نبی کریم نے مکے تو مدینے دی ہجرت دے دوران 72 لوگاں نو کلمہ پڑھا کے مسلمان کر دیتا ہے۔ حق ادا کیتا ہے کہ نہیں؟ اچھی بولو، کیتا ہے نا؟ اللہ دی قسم میرے نبی نے حق ادا کر دیتا ہے۔ ہن جیڑا بندہ دین دے اندر جنہ مرضی سونا ہوئے، پاویں سونے دے اوراق لگے ہونا، اگر دین دے اندر کوئی بھی نواں کام کڈے گا، بولو کیے؟ اچھی بولو، پھر بولو۔ او قاری صاحب کوئی گل نہیں، درود ہی پڑھیا جاندا ہے نا، نیکی دا کام میں سامنے بھانڈے رکھ کے قرآن پڑھ دے نے، کیڑا گالاں کڈ دے نے؟ مغرب دیاں کنیاں نے تے چوتھی چ گالاں کڈنیاں یا قرآن پڑھنا ہے؟ قرآن ہی پڑھنا ہے، تے پھر بھی اللہ نے قبول ہے؟ اچھی بولو، محبت نہ بولو، قربانی کر دے ہو، کی پڑھ دے ہو؟ بسم اللہ ہی اللہ اکبر، تے اتھے پڑھو سورۃ فاتحہ، اللہ قبول کرے گا؟ کیوں نہیں کرے گا؟ میرے نبی دا طریقہ تسی سارے سمجھدار ہو، ماشاءاللہ، اللہ اللہ اللہ۔ ہن غور کریو، میرے نبی دا صحابی ہوئے جن دے ہاتھ اندر جنت دی ٹکٹ ہے، اگر او بھی نبی پاک تو اگے یا پیچھے دائیں یا بائیں ہون دی کوشش کرے گا تے اللہ ان دے بھی عمل قبول کردا۔ اچھی بولو، اللہ اللہ اللہ، میں قربان جاواں تیری تے میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا مومنہ دی اماں جان، پڑھو رضی اللہ تعالیٰ عنہا۔ اماں جی فرماندیاں نے 3 بندے میرے دروازے تے حجرے تے آئے، تیناں نے دروازے تے دستک دیتی ہے۔ اماں جی فرماندیاں نے میں دروازے دے اندر کھڑی ہوئی ہوں، اے تینے بول کے آندے نی اماں نبی پاک دیاں راتاں دے بارے دسو، نبی پاک دے قیام دے بارے دسو، نبی پاک دے روزیاں دے بارے دسو، نبی پاک دی تلاوت دے بارے دسو۔ حضرت عائشہ فرماندیاں نے صحابیو نبی پاک رات نو قیام کر دینے، رات نو آرام بھی کر دینے، نبی پاک روزے رکھ دینے، نبی پاک روزے چھڑ دینے، نبی پاک قرآن پڑھ دے بھی نے، نبی پاک آرام بھی کر دینے۔ 3 صحابی کھڑے ہوئے نے، انہاں 3 نے آپس دے اندر گلاں کیتیاں، ایک بول کے آندا ہے یارو اللہ دے نبی نو رب کائنات نے بخش دیتا، اللہ دے نبی تے بخشے بخشائے نے، میں تے ساری زندگی نکاح نہیں کرنا، میں ساری زندگی روزے رکھنے نے۔ دوجا بولیا میں ساری رات سونا نہیں، میں ساری رات قیام ہی کرنا ہے۔ تیجا بولیا اج تو بعد میں ساری زندگی قرآن ہی پڑھنا ہے۔ انج دیاں گلاں کر کے چلے گئے۔ حضرت عائشہ فرماندیاں نے مسلمانوں اللہ دے نبی گھر اندر تشریف لے کے آئے نے، میں نبی پاک نو بلایا، اللہ دے نبی نو گل دسیے، اللہ دے نبی سیدھا مسجد نبوی دے اندر آ گئے، آ کے صحابہ نو جمع فرمایا۔ میرے نبی پاک نے فرمایا صحابیو انج کر کے 3 بندے امی عائشہ دے کول گئے نے، انہاں 3 نے جا کے میری زندگی دے ایام پوچھے نے، او 3 بندے کھڑے ہو جاؤ، اگر کھڑے نہ ہوو گے تے رب جبریل دے ذریعے مینوں دس چھڈے گا۔ اے 3 بندے کھڑے ہو گئے، آقا کائنات فرماندے نے صحابیوں کیڑیاں کیڑیاں گلاں کیتیاں میرے یاراں دی مجلس دے اندر بیان کر دے وہ۔ ایک بول کے آندا ہے سونیا اج تو بعد میں ویا، اج تو بعد رات نو سونا نہیں، میں ساری زندگی قیام کرنا ہے۔ دوجا بولیا سونیا میں شادی نہیں کرانی، میں ساری زندگی اللہ دی عبادت دے اندر گزار دینی ہے۔ تیجا بولیا آندا ہے سونیا
میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی میں ساری زندگی روزے رکھنے نے میرے نبی پاک دا چہرہ غصے نال سرخ ہو گیا آقا کائنات نے فرمایا صحابیو تقوی دے جس معیار تے میں محمد پڑھو صلی اللہ علیہ وسلم کھڑا واں اللہ جان دے اگے بدن دیاں کوششاں کرو گے اللہ دی قسم جہنم دے گڑیاں دے اندر گر جاؤ گے میں اللہ دا رسول ہاں میں رات نو قیام کرنا واں میں رات نو سونا وی ہاں میں جمعرات پیر دا روزہ رکھنا واں میں روزے چھڈنا وی ہاں میں نکاح وی کیتے ہوئے نے اپنے اعمال نو ٹھیک کر لو اپنے نبی پاک دے طریقے دے مطابق کر لو تیری تے میری ماں حضرت عائشہ پڑھو رضی اللہ تعالی جن دی ماں پڑھو رضی اللہ تعالی کندی کندی ماں سجا چوکے زیارت کرواؤ عائشہ ساڈی اچھی بولو عائشہ ساڈی پھر بولو عائشہ ساڈی رافضی بے ایمان کہندے میں عائشہ نو ماں نہیں مندا میں کہنا اللہ دی قسم بے ایمانا رب تینوں ماں منن دیندا اچھی بولو ماں منن دیندا کیوں کیونکہ رب دا قرآن کہندے نبی دیاں بیویاں مومنہ دیاں جنہ دیاں ماواں نے بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں النبی اولا بالمؤمنین نبی دیاں بیویاں مومنہ دیاں تے پتہ ہے تیری تے میری ماں کون ہے اچھی پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی شکر کریا کرو اللہ نے تانوں او سینہ تے او دل عطا کیتا ہے جن دے اندر ماواں دا بھی پیار ہے جن دے اندر نبی دیاں بیٹیاں دا بھی پیار ہے جن دے اندر نبی دے یاراں دا بھی پیار ہے جس سینے دے اندر میرے مصطفیٰ دے صحابہ دا بھی پیار ہے اور نبی دی اہل بیت دا بھی پیار ہے کیوں جی سارے پیار کر دیو نبی دی اہل بیت نال جن دے دل اندر اہل بیت دا بغض ہے میرا عقیدہ ہے اللہ دی قسم اللہ نے انہوں جنت دی خوشبو بھی دینی کہ اہل بیت اندر سب نالوں پہلے نبی دیاں بیویاں نے نبی دیاں اچھی بولو نبی دیاں بیویاں تے جڑا تیری تے میری ماں نو زانیاں آکھے او حرام زادہ مسلمان ہو سکدا اچھی بولو پتہ ہے عائشہ کون ہے فرمایا عائشہ میریاں باقی بیویاں بھی نے میں کسے دے بھی بستر تے ہواں قرآن نہیں آندا وحی نہیں آندی لیکن عائشہ جدوں میں تیرے بستر تے آنا رب دا قرآن بھی آندے تے جبریل رب دا سلام بھی لے کے آندے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا 3 دن تک تیری نکاح تو پہلے جبریل ریشمی رومال اندر تیری تصویر لے کے آندا رہے سونیا اے دنیا تے بھی تیری بیوی ہوں تے رب نے جنت اندر بھی بنا چھڑے ہے اللہ اکبر اللہ تے ایسی ماں دے بارے کوئی بہتان لا کے مسلمان رہ سکدا اچھی بولو سید العابدین تیری کیا بات ہے سیدہ عائشہ تیری کیا بات ہے سید العابدین تیری کیا بات ہے سیدہ عائشہ تیری کیا بات ہے میرے آقا کے بستر کی زینت بنی ساری امت کی دیکھو وہ ماں ہے بنی جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا اے علی کی بیمار تیری کیا بات ہے سیدہ عائشہ
تیری کیا بات ہے سیدہ عابدہ تیری کیا بات ہے تیرے شوہر رسول اکبر بنے تیرے بابا صدیق اکبر بنے حافظہ قاریہ مفتیہ عالمہ حافظہ قاریہ مفتیہ عالمہ ساری امت کی ماں تیری کیا بات ہے بسم اللہ شان مصطفیٰ زندہ باد شان مصطفیٰ زندہ باد نعرہ تکبیر سیالکوٹیو اللہ نے میری ماں عائشہ دے گھرانے نو امت واسطے رحمت بنا ہے کی بنایا ہے اچھی بولو جنہ دی مائیں گج کے بولو رحمت بنا ہے رحمت اما جی دا ہار گواچ گئے ہار نہیں لبدا پیا میرے مصطفیٰ دی محبوبہ عائشہ اللہ اکبر اللہ قاری قرآن وکیل صحابہ جناب قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی دعا کرو اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے امی جان دی شان نو بیان کر دے نے خدا دی قسمیں دل باغ باغ ہو جاندے تے امی جی دی شان اندر قرآن کہندے نے لوگو کسے دی گواہی ان دے گھر والیاں دیتی ہے کسے دی گواہی ان دے شوہر نے دیتی ہے کسے دے پتر نے دیتی ہے کسے دے جم دے بال نے دیتی ہے ایشا میں تیری عزت تو قربان جاواں تیری صفائی تے گواہی دین والا کون ہے اچھی بولو فرمایا ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم اللہ عائشہ دی صفائی دین والا کون ہے اللہ ہار گواچ گئے امی جی دا ذکر آ گئے ماشاءاللہ اللہ اکبر اللہ فرمایا ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم امی دا ہار گواچ گئے تے صحابہ کہندے نے ابو بکر عائشہ نے کی کام پھڑے ہے روز کوئی نہ کوئی شے گوا کے بہ جاندی ہے حضرت ابو بکر غصے دے اندر آئے حضرت عائشہ اپنی گود دے اندر میرے محبوب دا سر مبارک رکھے ہے اللہ اکبر اللہ لوگو امی تک رہی ہے میرے مصطفیٰ دے والاں دے اندر اما جان اپنے ہاتھ نو پھیر رہیاں نے اور آخری وقت اندر بھی اللہ نے امی دا اور میرے مصطفیٰ دا لب کٹھا فرما دیتا ہے امی جان نے مسواک چبا کے دیتی ہے اللہ دے نبی نے آخری وقت اندر امی عائشہ دے گودی پاک اندر اپنے رب نو جا ملے اور عائشہ دا ہار گم ہوئے ابو بکر آکے گسا کر دے اللہ دے نبی روک دیں دینے اوہ ابو بکر میری عائشہ نو کچھ نہ کہے اللہ رحمت فرمائے گا اللہ اکبر اللہ میرے محبوب فرماندے نے اللہ رحمت فرمائے گا صحابہ فرماندے نے پانی کوئی نہیں ان رحمتوں لگی جے ویکھیو پانی کوئی نہیں اللہ نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا ہے فرمایا میرے محبوب نے آکھے عائشہ دے ہار گواچن دی وجہ تو بھی رب رحمت فرمائے گا اوہ امتیو قیامت تک قانون بنا دیتا ہے پانی لبے نہ لبے مٹی تے ہاتھ مار کے تیمم کر لو میں تو انو وضو دا ثواب عطا فرما دیاں گا
क्यों जी घराना रहमत वाला है कि नहीं? बाप भी सहाबी है, अबू बकर दा बाप भी सहाबी है, अबू बकर आप भी सहाबी है, अगों बेटा भी सहाबी है, उची कवे सुबहान अल्लाह, अगों अबू बकर दा पोता भी सहाबी है। और अबू बकर वाहद शख्सियत है जिंदी सहाबियत दा जिक्र रब ने कुरान अंदर कीता है। किथे कीता है? उची बोलो। मैं कुरान सुना दिया मुहब्बत नाल, भाइयां दी फरमाइश पूरी कर दिया। उची बोलो किंदे अंदर कीता है? कुरान अंदर, अल्लाह दा कुरान। इल्ला तंसुरूहु फक़द नसरहुल्लाह इद अखरजहुल्लज़ीना कफ़रू ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اللہ اکبر. اللہ گل کتھوں ٹری ہے, کدھر چلی گئی ہے؟ تیری تے میری ماں سیدہ عائشہ, پڑھو رضی اللہ تعالی عنہا. دین دے اندر وعدہ ویکھے فوراً میرے نبی نو شکایت لا دیتی. اے تین بندے جنہاں نو میرے نبی نے سمجھایا ہے, اے عام امتی, اے صحابی نے. بولو کون نے؟ اچھی بولے ہو. صحابی بھی دین اندر کوئی وعدہ کرے تے میرا نبی برداشت کردا؟ اچھی بولو. ہن اگلی گل سنیو. ایک بندہ میرے نبی پاک کو آیا ہے, کلمہ پڑھے, اللہ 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 میں قربان جاواں, میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے آؤ, ہاتھ تے بیعت کیتی ہے. میرے نبی پاک دے خطبہ جمعہ دے اندر بیٹھ گیا. اللہ دے نبی فرماندے نے, مسلمانوں جیڑا بندہ نفلی روزہ رکھ لیندے, اللہ کریم ایک سال رب کائنات نو 50-70 سال جہنم دی مسافت تو دور فرما دیندے نے. ایک نفلی روزہ, جیڑا بندہ ایک نفلی روزہ رکھ لیندے, اللہ 70 سال دی مسافت اس بندے نو جہنم تو دور فرما دیندے نے. اے بندہ مجمع اندر بیٹھا ہویا, میرے نبی پاک دا فرمان سنیا, اپنے علاقے دے اندر چلا گیا. دن گزر دے گئے, دن گزر دے گئے, 1 سال پورا ہو گیا. میرے نبی پاک دی خدمت چ آیا, آ کے آندے سونیا مینوں پہچانیا جے. اللہ دے نبی فرماندے نے, میرے بیلیا تو کون ہے, تو کتھوں آیا, میں تینوں جاندا کوئی نہیں. اے بندہ بول کے آندے, اللہ دے نبی جی 1 سال پہلے میں آیا سا, اللہ دے نبی میں تواڈے ہاتھ تے بیعت کیتی, اللہ دے نبی جی میں کلمہ پڑھے آؤ, میں تواڈے مگر جمعہ پڑھے آؤ. تسی آکھیا جڑا 1 روزہ رکھ دے رب کائنات 70 سال جہنم دی مسافت تو دور فرما دیندے نے. سونیا او دن جاوے, اج دا دن آوے, 360 دن گزر گئے نے, میں روزی روزے دی حالت دے اندر گزار دینا. اللہ دے نبی جی میں روزی روزہ رکھ کے آنا. اوے سیالکوٹ دے رہنے والوں مسلمانوں, ہن میرے نبی نو چاہیدا سی اللہ دے نبی انعام دین دے, اللہ دے نبی اعزاز دین دے, اللہ دے نبی تکریم کر دے. میرے نبی پاک نے میرے نبی پاک نے او صحابی وال غصے نال ویکھیا, میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا. آقا کائنات فرماندے نے, صحابیا میں تینوں روزے رکھن دا آکھیا, میں تینوں سارا سال روزے رکھن دا نہیں آکھیا. میں اللہ دا رسول ہاں, میں روزے رکھنا وی ہاں, میں روزے چھڈنا وی ہاں, میں جمعرات پیر دا روزہ رکھنا, میں مہینے دے 3 روزے رکھنا. اے پورا سال روزے رکھ کے آن والے آؤ, پورا سال روزے رکھ کے آن والے آؤ. رب کائنات نے تینوں 1 روزے دا بھی ثواب دیتا. اے کون ہے؟ اچھی بولو. صحابی رسول ہے, جن دے ہاتھ دے اندر جنت دی ٹکٹ ہے,
जिंदे जन्नती होने च शक करने वाला बेईमान जहन्नमी है। ऐसा सहाबी है जिन्हां दे ईमान दी गवाही रब देंदा है। फरमाया फ़इन आमनू बिमिसली मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। मैनू ईमान चाहिए ते इन्हां वर्गा जिन्हां दे सीनियां च रब ने कुरान नू मुज़य्यन कीता है। ओ भी दीन अंदर कोई वादा करे ते रब दा नबी कबूल करदा। हुण एक रवायत सुणावां ते अपनी गल खत्म कर। थक ते नहीं गए? उची बोलो। सानू लोड़ की है दीन अंदर वादा करन दी? मेरे नबी ने कोई कमी छड्डी? उची बोलो। जिन्हां दा अकीदा है मेरे नबी ने कोई कमी छड्डी? खुदा दी कसम है अल्लाह ने मेरे नबी नू सोहना बनान अंदर कोई कमी छड्डी? मेरे नबी दे किरदार अंदर कोई कमी छड्डी? मेरे नबी दी गुफ्तार अंदर कोई कमी छड्डी? ते मेरे नबी ने दीन पहुंचान अंदर कोई कमी छड्डी? साडा अकीदा है अल्लाह दी जात तो बाद इस कायनात अंदर सब नालों आला जात है आमीना दिलाल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह। ऊंची पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात है। अल्लाह पता है मेरा नबी कौन है? अल्लाह। उस आंख ने जन्नत के अनवार को देखा है जिस आंख ने आका के रुखसार को देखा है। उस आंख ने जन्नत के अनवार को देखा है जिस आंख ने आका के रुखसार को देखा है। जुल्फे चेहरे से हटाए फिर क्यों ना कमर शर्माए। उंगली के इशारे से फिर दो टुकड़े वो हो जाए। जब चलते मेरे आका, जब चलते मेरे आका तैबा की गलियों में, जब चलते मेरे आका तैबा की गलियों में महका हुआ खुशबू से बाजार को देखा है। अल्लाह अकबर। अल्लाह। ओए उम्मती ते एक पासे अह जी भाभी वड्डे भरा दे बराबर समझते ने माज़ अल्लाह। इन्हां दे नजदीक नबी पाक दा ख्याल नमाज च आ जाए ते नमाज टुट जाती है। अस्तगफिरुल्लाह। अल्लाह दी कसम साडा अकीदा है जिस नमाज अंदर मेरे नबी दा ख्याल नहीं ना हुंदा अल्लाह नमाज कबूल करदा। उची बोलो मस्तो अल्लाह कबूल करदा। जिंदा अकीदा है बोलो कबूल करदा। साडा अकीदा है जिस नमाज अंदर दरूद कोई नहीं अल्लाह ने वो नमाज कबूल करनी, ते जिस दुआ अंदर दरूद कोई नहीं अल्लाह ने वो दुआ भी कबूल करनी। उची बोलो नहीं। अल्लाह दी रहमत नाल अल्लाह दी जमीन ते नबी पाक नाल सब नालों बहुता प्यार करदे ने ते अहलुल हदीस ही करदे ने। आप दी जात भी आखिरी और आप दी बोलो बात भी। उची बोलो मोहब्बत नाल बोलो बात भी। अल्लाह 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 मैं कुर्बान जावा। जात भी आखिरी है ते बात भी आखिरी है। रब्बे कायनात दी कसम पता नहीं लोकां दा किवें दिल कर पैंदा कुरान नू छड्ड के हदीस नू छड्ड के उम्मतियां दियां किताबां पढ़न लग पैंदे ने। उम्मतियां दियां किताबां पढ़न लग पैंदे ने। ओ सियालकोट दे रहने वालों मुसलमानों रब्बे कायनात दी कसम सारी कायनात दे उलमा मिल जावन, सारी कायनात दे खुतबा मिल जावन, मेरे नबी दे पैरां दी जुत्ती दा मुकाबला भी नहीं कर सकदे। ए ते उम्मतियां दियां किताबां नू लोकां ने दीन बनाया है। उम्मतियां दियां किताबां नू लोकां ने दीन बनाया है। उम्मतियां दी किताबां नू लोकां ने दीन बनाया है। आओ मैं तुहानू उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी एक गल सुणांदा जावां। ए उमर कौन है? मेरे नबी ने फरमाया अल्लाह अगर नबूवत दा सिलसिला जारी रखदा अल्लाह उमर दे सिर ते नबूवत दा ताज रख देंदा, पर ला नबी आबादी मेरे तो बाद किसी ने नबी नहीं आना। अल्लाह दे नबी फरमांदे ने मुसलमानों लौ काना बादी नबीयुल्लाह काना उमर। अल्लाह मेरे तो बाद किसी नु नबी बनांदा, अल्लाह उमर नु नबी बनांदा, पर मेरे नबी तो बाद किसी नबी ने नहीं आना। हजरत उमर मस्जिद नबवी दे अंदर बैठे हुए ने। मेरे उमर दे हत्थां दे अंदर तौरात दे सफहात ने। बोलो केड़ी किताब दे सफहात ने?
تورات دے صفحات نے، اے تورات اللہ نے آسماناں تو نازل کیتی ہے، کسے بندے دی لکھی ہوئی کتاب نہیں، کسے امتی دی لکھی ہوئی کتاب نہیں۔ حضرت موسیٰ تے نازل ہون والی تورات حضرت عمر پڑھ رہے نے، میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا، میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا۔ حضرت ابو بکر نے جا کے صفیاں نو پکڑے آؤ، آپ فرماندے نے عمر تینوں تیری ماں گم پائے، تو ویندا نہیں، تو تورات پڑھنے۔ میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گئے۔ حضرت عمر میرے نبی دے قدماں چ آ گئے، آ کے کہندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ سونیا میرے ماں باپ قربان جاون، اللہ دی قسم گستاخی دا ارادہ کوئی نہیں، میں تے توراتوں جی پڑھیا سا۔ آقا کائنات نے فرمایا عمر ایک گل یاد رکھی، تو تے تورات پیا پڑھنے، اللہ صاحب تورات موسیٰ نو بھی بھیج دے وے، جب تک میں محمد دی اطاعت نہیں کرے گا اللہ نے موسیٰ نو بھی جنت دینی۔ اللہ نے موسیٰ نو بھی جنت۔ آقا فرماندے نے تو تورات پڑھ کے خوش ہونا پہ صاحب تورات موسیٰ بھی آ جائے، جب تک میں محمد دے طریقے تے نہ چلے گا اللہ نے جنت۔ اچھی بولو، اج قرآن دی آیتاں پڑھنے ہاں، نبی دیاں حدیثاں پڑھنے ہاں، لوگ یہ کہہ کے چپ کرا دیندے نے قاری صاحب میں مقلد ہاں۔ لوگو جنہ امتیاں دے پیچھے لگے ہوئے ہو انہاں دا پتہ کوئی نہیں۔ اللہ دی قسم امام ابو حنیفہ میریاں اکھاں دا نور نے، میرے سر دا تاج نے، لیکن ساری کائنات امام ابو حنیفہ بن جائے اوے حضرت عمر دے پیراں دا مقابلہ بھی کر سکدی؟ اچھی بولو، اوے عمر دا مقابلہ کر سکدی؟ ساری کائنات ابو حنیفہ رحمت اللہ علیہ بن جائے، امام محمد بن حنبل بن جائے، امام شافی بن جائے، امام مالک بن جائے، امام بخاری بن جائے، میرے نبی دے ادنا تو ادنا تو ادنا تو ادنا صحابی دے پیراں دی خاک دا بھی مقابلہ۔ اسی تے نبی پاک دی گل دے مقابلے چ صحابہ دی گل مان دے۔ ایک بندہ میرے حضرت عمر کو آیا رضی اللہ تعالی، اچھی پڑھو، منن والے بیٹھے ہو، انہیں پتہ لگ جاندہ ہے منن والے ہو، کیڑا کیڑا عمر نال پیار کر دے، سجا چکو ہاں ماشاءاللہ سارے پیار کر دے نے۔ حضرت عمر نو آ کے مسئلہ پوچھ دے، عمر اے مسئلہ دسی۔ حضرت عمر نے مسئلہ دسیا، مسئلہ پوچھ کے نا آندے اللہ دے نبی دی حدیث تے انج کہندی ہے۔ حضرت عمر فرماندے نے ٹھہر جا، اندر گئے کوڑا پکڑ کے لے آندا، کوڑے مارے، آندے امیر المومنین ایک تسی مسئلہ غلط دسیا ہے تو کوٹ رہے ہو۔ فرمایا تینوں مارنا اس گلوں پیاواں، تیرے کول نبی دی حدیث پئی ہوئی ہے، عمر کو کی لینا ہے؟ نبی دی حدیث پئی ہوئی ہے، عمر کو کی لینا ہے؟ پتہ ہے عمر کون ہے؟ عمر بولدا زمین تے بھی اللہ آسماناں تو قرآن بنا کے نازل کردا ہے۔ ایک نہیں کئی موقع ایسے نے جتھے عمر نے مشورہ دیتا ہے، رب نے قرآن نازل کیتا ہے۔ بولو کی نازل کیتا ہے؟ اچھی بولو، اوے محبت نال بولو، کی نازل کیتا ہے؟ اللہ اللہ اللہ۔ پھر میں کیوں نہ کہندا جاواں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ نعرہ تکبیر، شان رسالت، عظمت صحابہ، شان اہل بیت، زندہ باد، علماء اہل حدیث۔ ایک گل سنو، وہ آندے نے کوڑے رو نال چوپ چنگی ہے، میرے نال مل کے حضرت عمر دا ذکر کرو گے؟ او بے ایمان عمر نو گال کٹ کے ثواب سمجھ دے، اسی اللہ دی رحمت نال اوندا ذکر کر کے ثواب سمجھنے ہیں۔ کیوں جی؟ پکی گل کیڑا کیڑا پڑے گا؟ ترا سجا چکو، اچھی آواز نال شرمانا نہیں۔ اللہ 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 میں قربان جاواں، شرمانا نہیں، رب دا نام لین لگیاں شرمانا نہیں، عمر دا ذکر کرن لگیاں، میرے نبی تے درود پڑھن لگیاں شرمانا نہیں۔ میں کہنے عمر دیاں کیا تساں مل کے کہنے کیا باتاں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں،
عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندے قرآن عمر جو بول دائے بن ویندے قرآن عمر جو بول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر کمر ہے عمر کمر دیاں صرف عمر آرہ بولے عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں پتر حلالی ماں دے جانا فدا کر دیں چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں اوے کمی آپ دساون اپنیاں اوقاتاں عمر کمر ہے عمر کمر دیاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے بنے خطاب عمر کمیرے عمر کمیرے روشن ضمیرے عمر تے لوگو پیرے علی داوی پیرے عمر تے لوگو پیرے علی داوی اچھی بولو جندہ کی دائے عمر تے لوگو پیرے علی داوی پیرے عمر تے لوگو پیرے علی داوی پیرے عمر نو جیڑا مننیو حق والا ورنہ لانتی دوزخی دا منہ کاڑائے ورنہ لانتی دوزخی دا منہ کاڑائے ویر عمر داو ہین یہودی علاماتاں عمر کمر ہے عمر کمر دیاں کیا بات اور آخری جملہ سن کے تڑپ جانا حضرت عمر جا رہے نے کدی غلام نو اٹھتے بٹھان دینے کدی آپ پیدل ہو جان دینے کدی آپ اٹھتے بیٹھ جان دینے میرے عمر فلسطین جا رہے نے بیت المقدس نو فتح کرنے واسطے جا رہے نے جدوں فلسطین شہر آیا حضرت عمر دے غلام دیاں باریاں آ گئیاں حضرت عمر دا غلام بول کے آندے امیر المومنین جی امیر المومنین جی فلسطین شہر آ گیا امیر المومنین تساں اٹھتے بیٹھ جاؤ میں تواڈے نال پیدل چلنا وا حضرت عمر فرماندے نے روک سفر ہویا حکم غلام نو جاری اٹھتے بے جا پیدل میری واری اٹھتے بے جاؤ پیدل میری واری پیری ڈگ پے راہب پڑھ کے توراتاں عمر کمر ہے عمر کمر دیاں ایک باری دو میں ہاتھ چوک کے کہہ دیو کیا باتاں عمر کمر ہے عمر کمر دیاں اے عمر ترات پڑھے ہے محمد رسول اللہ حق چار یار ہن غور کریو میرے حال توجہ کریو اے عمر میرے حال ویکھو پائیو عمر ترات پڑھے ترات نازل کرنا لا کون ہے تے فقہ حنفی نازل کرنا لا کون ہے شافی مالکی حنبلی لوگو اسیانے نبی پاک نال سچی محبت کر لو آپ دی ذات بھی آخری ہے روچی بولو آپ دی بات بھی طریقہ میرے نبی دا میں اگے آکھے نماز اندر روزے اندر حج اندر صدقے اندر خیرات اندر ثواب نہیں اللہ دی قسم ہے
میرے نبی دی محبت اور میرے نبی دی اطاعت اندر ثواب ہے. لاکھ نمازاں پڑھو طریقہ میرے نبی دا نہیں تے اللہ نے قبول. ارباں دا صدقہ کر دیو طریقہ میرے نبی دا نہیں اللہ نے قبول. ایک نہیں 50 حج کر لو اگر میرے نبی دا طریقہ نہیں اللہ نے قبول. اے ویکھیو حضرت علی المرتضی پڑھو رضی اللہ تعالی. جڑی علی نو مان دیو محبت نہ پڑھو رضی اللہ تعالی عنہ. اے کون ہے؟ من کنت مولا فعلی مولا. جندہ میں آقا اوندا علی آقا. جندہ میں جگری یاراں اوندا علی جگری یارے. علی مومن تیرے نال پیار کر دے منافق تیرے نال نفرت رکھ دے تے اللہ دی رحمت دے نال بھابی تے بڑی دور دی گل ہے. او جڑا علی دا منکر ہے اسی اونوں مسلمان بھی من دے. پر عقیدہ یاد رکھنا ساڈا عقیدہ علی والا حضرت علی والا. کی عقیدہ ہے؟ علی دا عقیدہ. مشکل کشا کون ہے؟ اچھی بولو. علی دا مشکل کشا کون ہے؟ کوئی مائی دا لال ساڈیاں چو نہیں اپنیاں چو لیا کے بھی کھاوے. علی نے کدی کسے نبی دا وسیلہ پایا ہوئے؟ علی نے کدی کسے نو حاجت روا تے مشکل کشا کھیا ہوئے؟ رب کائنات بھی قسم ہے علی ساڈی جان ہے. بولو علی ساڈی جندی جان ہے. بولو علی ساڈی جان ہے. علی ساڈی شان ہے. علی تے ساڈا ایمان ہے. علی دی شان اندر قرآن ہے. جڑا علی نو نہ منے پکا شیطان ہے. علی نو رب دا ولی من. علی نو رب دا شریک نہ بنا. علی دا مشکل کشا کون ہے؟ حکم اللہ دا نام لے کے اچھی ساری بولو کون ہے؟ علی نو حسن دین والا کون ہے؟ حسین دین والا کون ہے؟ میرے نبی نو فاطمہ دین والا کون ہے؟ میرے نبی نو زینب دین والا کون ہے؟ اچھا اللہ ہن قرآن دی ایتاں بھی میرے سامنے نے تے پیر نصیر الدین نصیر سب کو رحمت اللہ علیہ اچھی کہہ دیو. ہائے اللہ تو ہدایت دین تے آویں تے نبی دا چاچا ابو لہب جہنم چ چلا گیا تو نہیں دیتی. جے دین تے آیا تے گولڑے شریف دے پیر نو ہدایت دے چھڈیو ہیں. اللہ سنو پیر نصیر الدین نصیر دیاں تقریراں خدا دی قسم ہے آخری عمر اندر اللہ دی توحید بیان کر گیا اور انج دی توحید بیان کیتی ہے کہ کمال کر چھڈیے پیر صاحب نے. اللہ جتھے تیرا بندہ ستا ہے پیر صاحب دی قبر نو جنت دا ٹکڑا بنا دے. اللہ پیر صاحب کی آندے نے حمد باری تعالی پیر صاحب دی لکھی ہوئی. اوے جا کے سنیو اوے سیال کوٹیو اپنے ذہن اندر یہ بات رکھ کے سنیو کہ پیر نصیر الدین نصیر نے لکھے ہے. پیر میر علی شاہ دے پوتے نے لکھے ہے. پاکستان دی سب نالوں وڈی گدی دے جانشین نے لکھے ہے. کی نام ہے؟ پیر نصیر الدین نصیر. تے حمد کی لکھ دے نے اللہ کی کہندے نے کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے. نعرہ تکبیر حاجت روا مشکل کشا. اے خدا اے خدا حاجت روا مشکل کشا رہبر و رہنما مصطفیٰ مصطفیٰ. رہنما کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے. سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے. اور ایک کوئی جملہ سنانا ہے توجہ دے نال سن دے جانا. اللہ جان دے پیر صاحب نے کمال کر چھڈیے. آندے نے انبیاء اولیاء اہل بیت نبی
انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب آ بنی گر کے سجدے گر کے سجدے گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ اللہ اکبر اللہ۔ اے آدم دی توبہ قبول کرنا والا کون ہے؟ نبی نوح دی کشتی نو پار لان والا کون ہے؟ عیسیٰ نو زندہ اپنے کول بلان والا کون ہے؟ مریم نو باپ بیٹا دینا والا کون ہے؟ اللہ۔ عقیدہ بنا لو۔ ہن روایت سناواں تے گل ختم کراں۔ حضرت علی تے حضرت سلیمان فارسی محبت نہ پڑھو رضی اللہ تعالی عنہ، نبی پاک دے صحابہ بیٹھے ہوئے نے۔ حدیثاں ہور بھی بڑیاں روایتاں بدت دے راہ دندر۔ اللہ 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 اللہ، میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار۔ ہر بدعت گمراہی ہے، ہر گمراہی جہنم دے اندر لے کے جائے گی۔ میرے نبی دے صحابہ بیٹھے نے سیال کوٹ دے رہنے والو مسلمانوں، اللہ دا واسطہ دے کے کہنا، اپنے دل و دماغ حاضر کر کے روایت نو سن دے جانا۔ حضرت علی روایت کر دے نے، میرے نبی پاک منبر تے بیٹھے ہوئے نے، اللہ دے نبی نے ارشاد فرمایا، آقا کائنات نے فرمایا صحابیو، اللہ ایک بندے نو زندگی دے وے، وہ اپنی زندگی کتھے گزارے؟ حرم اندر گزارے، جوانی بھی حرم اندر، اپنا بڑھاپا بھی حرم اندر، کیویں گزارے؟ سو کے گزارے، کھا کے گزارے؟ نا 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 نا، میرے نبی نے فرمایا دنے قیام کر دے، دنے روزہ رکھ دے، رات نو قیام کر دے، رات نو اچھی بولو، رات نو قیام کر دے، حجر اسود دے بوسے لین دے، جدوں بھوک لگ دیئے کوئی روٹی دے جاوے تے کھا لین دے، ورنہ بے زمزم دا پانی پی کے گزارا کر لین دے۔ بے زمزم دا پانی پین دے، حجر اسود دے بوسے لین دے، بیت اللہ نال سینہ لام دے، بیت اللہ دے غلاف نال چمڑ کے دعاواں کر دے، حجر اسود نو چم دے، بیت اللہ دے چکر لگام دے، جدوں نیند آندی ہے اے حرم دے سین اندر ہی سو جاندے۔ میرے نبی نے فرمایا دن گزر دے گئے، راتاں گزر دیاں گئیاں، ایک وقت آیا اس بندے نو کوئی ایتھے قتل کر گیا۔ میرے نبی بول کے آندے نے یارو مینوں بول کے جواب دے، وہ انیاں نیکیاں کرن والا اے رب دی جنت چ جائے گا یا جہنم چ؟ کتھے جائے گا تسی دسو؟ اچھی بولو۔ صحابہ نے بھی یہی آکھیا، کتھے جائے گا؟ جنت۔ پر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرمانے نے مسلمانوں انیاں نیکیاں کرن والا، حجر اسود دے بوسے لین والا، اے زمزم پین والا، اے بیت اللہ دے چکر لان والا، اے روزے رکھن والا، اے قیام کرن والا، اے جہنم دا ایندھن بن جائے گا۔ محبوبہ جہنم دا ایندھن کیوں بنے گا؟ آقا فرماندے نے مسلمانوں انہیں نیکیاں بڑیاں کیتیاں لیکن اپنے طریقے دے مطابق کیتیاں، میں محمد دی مور والیاں نہیں کیتیاں۔ اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ میں عملاں نو ضائع کر دیاں گا جس عمل تے میری مور نہ ہوئی، میرے نبی دی مور نہ ہوئی۔ اوے سیال کوٹ دے رہنے والوں مسلمانوں، ہن مینوں بول کے جواب دینا، زمزم ورگا پانی، بیت اللہ دے چکراں ورگے چکر، روزے ورگی عبادت، پر قبول کیوں نہیں ہوئی؟ میرے نبی دا طریقہ لوکی تے زبان تو انکار کر دیندے نے، پتہ نہیں رب تو ڈر کیوں نہیں لگدا۔ اے قاری صاحب حدیث ہے بھی بخاری دی ہے، قرآن دی آیت بھی ہے وے، ضرور ہے وے، لیکن میں کی کراں، میں مجبور ہاں، میں مقلد ہاں۔ طاہر القادری صاحب دا ایک کلپ یوٹیوب تے پہ ہے،
ਸਰਚ ਕਰ ਲੈਣਾ ਮੈਂ ਜਿਹੜੀ ਵੀ ਗੱਲ ਕਰਨਾ ਅੱਲਾ ਦੀ रहमत ਦੇ ਨਾਲ ਤਸਦੀਕ ਸ਼ੁਦਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ रफ़ा दैन करने वाले भी जन्नत में जाएंगे और ना करने वाले भी जाएंगे देख लेना करने वाले इमाम बुखारी होंगे कि नहीं मुस्लिम होंगे कि नहीं तिरमिज़ी होंगे कि नहीं और तो और पीरों के पीर पीर अब्दुल कादिर जिलानी सब पढ़ो रहमतुल्लाह अलैह और पढ़ो रहमतुल्लाह अलैह देख लेना ये जन्नत में होंगे कि नहीं होंगे ना ये सब रफ़े दैन करते थे मैं नहीं करता मेरे सिर च थोड़ा वजह है मैं नहीं करता क्यों नहीं करता मैं इमाम अबू हनीफा दा मुकल्लद हाँ किवें जुबान साथ देंदी है किवें जुबान साथ देंदी है अल्लाह दी कसम जेड़ा बंदा मेरे नबी पाक दी गल नूं दिलों नहीं ना मनदा जुबान ते बड़ी दूर दी गल है और जुबान उची बोलो नाराज हो गए हो जाओ कोई गल नहीं उची बोलो जेड़ा मेरे नबी दी गल दिलों नहीं मनदा अल्लाह नूं मोमन मनदा जुबान तो इनकार करना नबी पाक दे दो सहाबी मेरे नबी को आए आखिरी हदीस ते बात खत्म है अल्लाह दे नबी जी फैसला कर दियो जमीन दा रोला है अल्लाह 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 मेरे नबी दा एक रिश्तेदार है दूजा मेरे नबी दा गाम सहाबी मेरे नबी ने दोवां दियां गल्लां नूं सुनिया मेरे नबी दे रिश्तेदार दे करीब चश्मा मेरे नबी दे रिश्तेदार दी जमीन दे करीब चश्मा है अल्लाह दे नबी फरमांदे ने तेरा हक बहुता बनदा है पानी पहले तू ला ले लेकिन ओ भी तेरा वीर है ओ भी तेरा मुसलमान भाई है ओ भी तेरा यार है ओनू भी पानी दे दिया कर ए दोवें फैसला करवा के जा रहे ने ए दूजा सहाबी जेड़ा मेरे नबी दा रिश्तेदार कोई नहीं मेरे नबी दी अहले बैत अंदरों कोई नहीं दिल दे अंदर ओए जुबान तो नहीं जुबान तो नहीं जुबान तो नहीं दिल अंदर ख्याल आ गया दिल अंदर ख्याल आ गया नबी पाक ने फैसला अपने रिश्तेदार दे वल दा करता जुबान तो नहीं बोलो किथे ख्याल आया ऊंची बोलो किथे ख्याल आया दिल अंदर ख्याल आया अल्लाह ने कुरान नाज़िल फरमाया अल्लाह करीम ने फरमाया फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजर बैनहुम थुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कदैता व युसल्लिमू तस्लीमा फरमाया सोनिया मैनू तेरे रब होने की कसम है तेरे रब होने की कसम है उस वक्त तक कोई मोमन नहीं बन सकता जब तक तेरे फैसले नू उची बोलो ओए फिर बोलो जेड़े दिलों मानदे हो बोलो बोलदे नहीं दिलों किथों ते जेड़ा जुबान तो इनकार करदा है दुआ करो अल्लाह हदायत नसीब फरमाए एडा सोहना नबी छड़ के किते होर जान नू दिल करदा है बोलो एडा सोहना नबी छड़ के मेरे नबी दा दर छड्डन नू दिल कर दे रब्बे कायनात दी कसम साडा दिल नहीं जे करदा इधर उधर जान नू मैं पाई दा हुक्म पूरा कर दिया मेरा नबी कौन है आ गया सोना कमली दी चुम मार के आ गया सोना कमली दी चुम मार के ओए जिंदियां रावां बड़े वेख दे रह गए गोदी चुके आओ हली मान सरे कारनू गोदी चुके आओ हली मान सरे कारनू नाजा वाले खड़े वेख दे रह गए और एक कोई जुमला पढ़ना है ये जुमला सुनने तो पहले उच्ची सारी कहो सुबहान अल्लाह ओए ना जी मुखड़ा ना मुखड़े दा तिल वेख दे अल्लाह वाले ते बंदियां दा दिल वेख दे ना जी मुखड़ा ना मुखड़े दा दिल वेख दे अल्लाह वाले ते बंदियां
دا دل ویکھ دے اوے نیویاں دا ماڑیاں دا پرونا ہے ساڈا نبی نیویاں دا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے اللہ جو بیان کیتے ہیں سن سنا کے عمل دی توفیق عطا فرما. میرے محترم مقام جناب چودھری بلال باجوہ صاحب ایڈوکیٹ پسرور تو تشریف لے کے آئے نے. دعا فرماؤ اللہ انہاں دا آنا انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے. تے آخر تے ایک چھوٹا جہا اعلان ہے وہ میرے نبی پاک دی حرمت تے جان دین واسطے تیار ہو؟ پکی گل ہے. کیڑا کیڑا جان دین واسطے تیار ہے؟ سجا چکو کھبا نہ چکو. حرمت رسول پر اچھی بولو تسی بول دے نہیں جان کی دینی ہے. حرمت رسول پر جان قربان ہے تے ٹائم ہے پکی گل ہے. ہن جڑا ٹائم نہیں دے سکدا وہ جان کیوں جی؟ جڑا ٹائم نہیں دے سکدا انشاءاللہ انہیں جان کی دینی ہے. ہن اللہ دی رحمت نہ ٹائم دیو گے انشاءاللہ 20 اکتوبر نو اللہ دی رحمت دے نال بہاڑی دے اندر ختم نبوت دے پروانے انشاءاللہ کہو انشاءاللہ اللہ دی رحمت دے نال انہاں قادیانیاں بے ایماناں نو دس دین گے کہ نبی دی ختم نبوت دے رکھوالے زندہ نے انشاءاللہ. اور زندہ ہو ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ زندہ ہو. چلو چلو ویگھاڑی چلو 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 ویگھاڑی چلو کر کے سب تیاری چلو لے کے ساتھ چواری چلو لے کے ساتھ سواری چلو کر کے سب تیاری چلو. آؤ مل کے لگائیں یہ نعرہ عقیدہ ہمارا اور تمہارا ختم نبوت زندہ باد. سجا ہاتھ چوک کے کہنا ہے ختم نبوت ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد. آؤ مل کے لگائیں یہ نعرہ عقیدہ ہمارا اور تمہارا ختم نبوت. اللہ سارے انو ختم نبوت مار مٹن دی توفیق عطا فرمائے. اے باقی نظم پوری انشاءاللہ اتھے ہی کرانگے 20 تاریخ نو باجوہ صاحب دی قیادت اندر سیال کوٹوں بھی بساں جان گی اللہ دی رحمت نال. آپ بھی جانا پیا تے جاؤ گے انشاءاللہ نبی دی ختم نبوت واسطے. اللہ جنہ ساتھیاں نے دے پروگرام رکھے اللہ اپنی رحمت دے نال انہاں سارے نوجواناں دے گناہاں نو معاف کر دے. اللہ دے نبی دا ایک صحابی ہے آندا یا رسول اللہ دعا کرنی ہے کنا درود پڑھاں؟ ایک ہی سا پڑھ لواں؟ فرمایا زیادہ کر لے. 2 سے زیادہ کر لے. 3 سے زیادہ کر لے. اللہ دے نبی دے صحابی مسکرایا آقا پوری دعا اندر درود ہی نہ پڑھ لواں؟ الدعاء هو العبادہ. ہن دعا کر کے جائیو الدعاء هو العبادہ. دعا عبادت ہے. دعا عبادت ہے. تے اللہ دے نبی فرماندے نے صحابیہ تو پوری دعا اندر اگر درود پڑھے گا نا پوری دعا اندر درود اللہ تیریاں پریشانیاں بھی دور کر دے گا تے تیری زندگی دے پچھلے گناہاں نو بھی معاف فرما دے. میرے محترم بھائی حضرت مولانا محمد حسن مدنی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے والد محترم اس دنیا نو چھڑ کے اپنے رب کو چلے گئے نے. دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنائے. اللہ انہاں دی اولاد نو انہاں واسطے صدقہ جاریہ بنائے. تے اسی دعا اندر صرف درود پڑھنا انشاءاللہ تے اللہ ساڑیاں پریشانیاں بھی دور کرے گا اور اللہ ساڑے گناہ بھی معاف فرمائے گا. یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك وإلہكم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانك
إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل وسلم على نبينا محمد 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين